اللهم اقسم عددا فقتلهم بددا يا الله سارے گن لے جڑے اج تیرے نبی دے غلام تے ظلم کرن لگے یا اللہ انہاں نوں کلیا کلیا کر کے مارنا ہے اللہ جنا کریک ڈاؤن دا آرڈر کیتا جڑے آرڈراں تے چل کے جنا ظلم کیتا دنیا اخرت وچ ایہو جے برباد کر انہاں دیاں نسلاں نوں یاد رکھن کہ دین اسلام دے خلاف حرکت کرن والے نوں تو کیوں جے سزا دیندا جنا آرڈر کیتے یا اللہ انہاں نوں وی ذلیل کر جنا آرڈر تے عمل کرایا یا اللہ انہاں نوں